مزید اچھے گانے سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں۔ شکریہ۔ جناب، ہاں جی، جناب، ہنجوں دے وس پئیاں اکھیں، ہنجوں دے وس پئیاں اکھیں، میری کموں گئیاں اکھیں۔ ہنجوں دے وس پئیاں اکھیں، میرے کموں گئیاں اکھیں۔ او ہکی وار ڈٹھونے تینوں، وت نہ میریاں رہیاں اکھیں۔ ہنجوں دے وس پئیاں اکھیں، ہنجوں دے وس پئیاں اکھیں، میرے کموں گئیاں اکھیں۔ ہکی وار ڈٹھونے تینوں، وت نہ میریاں رہیاں اکھیں۔ ملک مسعود صاحب، اکھیں دے وی کئی کئی روپ ہن، اکھیں دے وی کئی کئی روپ ہن۔ سوکڑی اکھیں، سیاں اکھیں، اکھیں دے وی کئی کئی روپ ہن۔ سوکڑی اکھیں، سیاں اکھیں، جنہاں نوں پہچان ہوندی ہے، ورلیاں نوں او ڈھئیاں اکھیں۔ جنہاں نوں پہچان ہوندی ہے، ورلیاں نوں او ڈھئیاں اکھیں۔ میریاں پاتیاں لیراں تک کے، پھیر حبیباں لئیاں اکھیں۔ درد کسے دی نظروں گر کے، ککھوں ہولیاں تھئیاں اکھیں۔ سئیں توں تاں وطن تے ودا ہویا لکھ دا ہیں، میری بے شک خبر نہ لیا۔ توں تاں وطن تے ودا ہویا لکھ دا ہیں، میری بے شک خبر نہ لیا۔ او بچ ونجاں ہا درد بکھیڑیاں توں، چلو لحظہ ہی کول نہ بہیا۔ تے میں آپ نبھیندم سرائیاں، میں آپ نبھیندم سرائیاں، او توں کائی تکلیف نہ سہیا۔ او تیرا اے وی دین کروڑ دا ہا، چھڑا نظر تاں آندا رہیا۔ مہربانی جناب شکیل صاحب۔ اچھا، میرے، توں تاں وطن تے ودا ہویا لکھ دا ہیں، میری بے شک خبر نہ لیا۔ بچ ونجاں ہا درد بکھیڑیاں توں، چلو لحظہ ہی کول نہ بہیا۔ میں آپ نبھیندم سرائیاں، توں کائی تکلیف نہ سہیا۔ او تیرا اے وی دین کروڑ دا ہا، چھڑا نظر تاں آندا رہیا۔ تے توئے جداں تائیں اکھیں نوں نہیں دسنا، جگ ہاں تھاں پونا ہی کوئی نہیں۔ توئے جداں تائیں اکھیں نوں نہیں دسنا، جگ ہاں تھاں پونا ہی کوئی نہیں۔ ہٹے نہیں تاں موسم رونقاں دے، اکا ماہی بھمنا ہی کوئی نہیں۔ او توں تاں بھل ویسیں، توں تاں بھل ویسیں، پر نقشہ تیرا میرے من توں لہونا ہی کوئی نہیں۔ او تیری بانہہ دے درد سرہانے باجھوں تیرے نوکر سمنا ہی کوئی نہیں۔ میں تاں اجن وی تیاں دے راہ ودا وینا، میں تاں اجن وی تیاں دے راہ ودا وینا۔ لڑ درد غریب دے لگ آ، او تینوں سنگماں سنگت دا تاج پویساں، لاہی سر توں مانگویں پگ آ۔ کیتے وعدے آلی مندری اچ جڑ سنگماں پیار دا نگ آ، او تینوں پچھلیاں یار چتیساں نہیں، میرا بن تے ماہی وگ آ۔ احمد ایاز، احمد ایاز مہزل صاحب۔ مہر نواز صاحب دا۔ درد پڑھدا پیا۔ مہر نواز صاحب دا حکم ہے جناب کہ توں مالک ہیں جاگیراں دا۔ مہر نواز سیال صاحب دے حکم دی تعمیل کردے، انہاں دی فرمائش ہے۔ توں مالک ہیں جاگیراں دا، اسی پکھی واس نمانے ہاں، ساڈا مان تران تے تل کوئی نہیں، ان پھردے تے نترانے ہاں، نہ واقف تیریاں نیتاں دے، تیری صورت ویکھ دلانے ہاں، سانوں کوئی زر مال دا لالچ نہیں، تیرے ناں توں مفت وکانے ہاں، ساڈا کم توں بعد دا رشتہ ہے، تیرے بہوں حبدار پرانے ہاں، ساڈے بھانے جگ تے سب کوئی توں، اسی جو سرکار دے بھانے ہاں، اسی طالب صرف خلوص دے ہاں، دے شاہا ٹیک محبت دی، کل شاید پکھیاں پٹ ویسوں، تیرے جھٹ دے درد پرانے ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے جناب درد صاحب، کیا بات۔ شوقین حضرات، غلام محمد، مہر غلام محمد درد دے ناں دیاں تاڑیاں دے نال۔ ایہہ ساریاں چٹاں پاس کرنیاں نیں۔ باغ توں مست بہار نہ رسے، باغ توں مست بہار نہ رسے، پھلاں توں مہکار نہ رسے، قافلے توں سالار نہ رسے، رعیت توں سردار نہ رسے۔ او بھاویں درد خدائی رس جاوے، شالا کہیں دا یار نہ رسے۔ جناب، اچھا۔ ایہہ قبلہ سید غلام عباس شاہ صاحب آف بہمک۔ This video uploaded by Ali Hassan. دوہڑے دی دوبارہ فرمائش کہ میں تاں اجن وی تیاں دے راہ ودا ویندا، لڑ درد غریب دے لگ گا۔ میں تاں اجن وی تیاں دے راہ ودا ویندا، لڑ درد غریب دے لگ گا، تینوں صدمہ سنگت دا تاج پویساں، لاہی سر توں مانگویں پگ گا۔ کیتے وعدے آلی مندری اچ جڑ صدمہ پیار دا ناگا، او تینوں پچھلیاں یار چتیساں ای نہیں، میرا بن تے مہدر واگا۔ عمر اس ویلے تک آئی نہ منی آنے۔ ملک مسعود صاحب، اس ویلے تاں مڑ ہاں تھاں منت ہی نہ پئی۔ پچھے جداں اگوں کہیں نہ جھل جھلی مڑ واپس آ گئے۔ او مڑ انج نا آکھیا بھئی پکھی واس تاں پھٹ توں وسر گیا نہیں، ادے شاہیاں کرنوں آیا۔ مہربانی، مہربانی جناب بھائی امجد صاحب، مہربانی۔ پکھی واس تاں پھٹ توں وسر گیا نہیں، ادے شاہیاں کرنوں آیا۔ ساڈی بھکھ دے چلدیاں وگ گیا، اوں دو جھولیاں بھرنوں آیا۔ سانوں دے کے سیک وچھوڑیاں دے، او توں وی جھب جھب ٹھرنوں آیا۔ کسے جھلیا ای درد غریب توں وکھرا بھیں جھیں کے گھر نوں آیا۔ مہربانی جناب۔ بالکل بھائی امجد صاحب، ملک ممتاز صاحب، جناب تعمیل ہوتی۔ پکھی واس تاں پھٹ توں وسر گیوں نہیں، ادے شاہیاں کرنوں آیا۔ ساڈی بھکھ دے چلدیاں وگ گیا راہوں، ادوں جھولیاں بھرنوں آیا۔ توبہ میرے اللہ۔ تے سانوں دے کے سیک وچھوڑیاں دے، ہاں۔ توں وی جھبدے ٹھرنوں آیا۔ واہ جی واہ۔ کسے جھلیا ای درد غریب توں وکھرا، ونج جھیں کے گھر نوں آیا۔ ملک مسعود صاحب، تینوں درد تاں پیار دا تخت دتا اے، نہوں سگیا بہہ تیری قسمت۔ تینوں درد تاں پیار دا تخت دتا اے، نہوں سگیا بہہ تیری قسمت۔ افسوس ہمیش دے وعدیاں دے، تینوں پاس نہ رہے تیری قسمت۔ راجہ صاحب، ملک عبدالغفار، میرے بعد تیرے پل پل دیاں خبراں کوئی لے نہ لے تیری قسمت۔ ہاں۔ تینوں شوق توں ڈھاک تے چایا ہا، گیوں جان کے ڈھے تیری قسمت۔ ہائے، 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 ہائے۔ تینوں لدھا ہا لال اروڑی توں۔ اوئے۔ تینوں لدھا ہا لال اروڑی توں۔ واہ جی واہ۔ تیتھوں یار سیاپ وی ہوئی نہیں۔ ہاں۔ تینوں لدھا ہا لال اروڑی توں۔ تیتھوں یار سیاپ وی ہوئی نہیں۔ ریہوں وقت نبھیندا غرضاں دے، میرے قدر دا خیال کتوئی نہیں۔ ہاں۔ ملک مسعود صاحب، حاجی محمد یار بھٹی صاحب، چنگے سجن بازار وچ کون وچیندا؟ ہاں، واہ، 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 واہ۔ کیا بات ہے جناب، کیا بات۔ تینوں لدھا ہا لال اروڑی توں، تیتھوں یار سیاپ وی ہوئی نہیں۔ ریہوں وقت نبھیندا غرضاں دے، میرے قدر دا خیال کتوئی نہیں۔ تے چنگے سجن بازار وچ کون وچیندا ہے؟ راجہ صاحب، او بے قدریا ککھ سچوئی نہیں۔ ہن درد جہان سنیندا وا، تینوں میں جیہا لبھنا ہی کوئی نہیں۔ کوئی نہ ساڈے جیہا میں لبھنا، ساڈے جیہا کوئی نہ لبھنا۔ ہاں، اسی پوری رات تیری وفا چ بھگتا چھوڑی۔ مہربانی جناب۔ خدا دی قسم، زندہ باد، مہزل صاحب زندہ باد۔ ہاں جی، جاگدے ہو نا؟ ہائے ہائے۔ مہزل راجہ سائیں۔ جعفر آئے پئے ہو۔ سائیں، ایہہ مڑ کر لیا ہے۔ اللہ دے تبرا۔ ہتھیں حاتم طائی کشکول چا بھنیا ہے، چلو مگروں بھیک تاں لتھی۔ ہائے ہائے۔ واہ رے واہ، واہ رے واہ۔ واہ بھئی واہ۔ کیا بات ہے۔ حاتم طائی کشکول چا بھنیا۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ توں برا جاگنا۔ میں بڑا جاگدا بیٹھا۔ میں جاگنا۔ حاتم طائی کشکول چا بھنیا، چلو مگروں بھیک تاں لتھی۔ واہ جی۔ آیا نظر ویراگ تاں دل پاگل دی سک سوڑ اڈیک تاں لتھی۔ واہ جی واہ۔ آیا نظر ویراگ تاں دل پاگل دی سک سوڑ اڈیک تاں لتھی۔ نت نت دے پنن توں جند چھٹ گئی۔ ہائے۔ نت نت دے پنن توں جند چھٹ گئی۔ سروں درد پھٹیک تاں لتھی۔ ویلے نال دسی گئے پتھ سجناں دے، ساری عمر دی لیک تاں لتھی۔ لتھی۔ ہائے، ہائے، واہ۔ تاڑیاں میرے شوقین حضرات، درد دے ناں دیاں تاڑیاں۔ ہاں، اج پنجاب پولیس راہ فیصل ڈھڈی وی ہوندا، ہاں، محفل دی کنڈ خالی۔ جی ہاں۔ تاڑیاں۔ مزید اچھے گانے سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں۔ شکریہ۔